پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت تے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ بھارتی ظلم دا سلسلہ جاری ہے۔ 10 لاکھ تھے زیادہ بھارتی فوج مقبوضہ ریاست جموں کشمیر وچ خوف کی فضا قائم رکھنے دے واسطے محاصرہ اور کار تلاشیاں دی پرتشدد کاروائیاں کر رہی ہیں۔ اس دوران نوجوانوں دا ماورا عدالت قتل، جعلی مقابلے اور خواتین دی بے حرمتی، املاک دی بھن توڑ ہر دن دا معمول بن چکیا ہے۔ دفعہ 370 دے خاتمے تھی بعد تھی اہل کشمیر دا کافی حیات اور زیادہ تنگ کر کے دا ہے، جس کی وجہ تھی مقبوضہ ریاست جموں کشمیر جہنم زار بن گیا ہے۔ اکتوبر وچ 22 کشمیریوں کو بھارتی فوج سن اپنی گولیاں دا نشانہ بنا دیا ہویا قتل کیتا، جبکہ 1989 تھی کہن کے ہونے تک 95,897 کشمیریوں کو مقبوضہ ریاست جموں کشمیر میں شہید کیتا ہے۔ انتہا پسند بھارتی وزیر اعظم نریندر مودی دے دور حکومت وچ تو اہل کشمیر دے خلاف ظالمانہ کاروائیاں وچ ریکارڈ واਧਾ ہویا ہے۔ بی جے پی دے دور حکومت وچ کشمیریاں دے اتے جڑا ظلم و ستم دے پہاڑ توڑے گئے اس دی جدید دور وچ کوئی مثال نہیں ملتی۔ تمام تر جبر و استبداد دے کنڈے استعمال کرنے تھی باوجود بھارت اہل کشمیر دے جذبہ آزادی کو دبانے میں پوری طرح ناکام رہا ہے، کیونکہ ہر گزردے دن دے نال نال جدھر بھارتی ظلم و ستم وچ واਧਾ ہو رہا ہے ادھر ہی کشمیریاں دے دلاں وچ آزادی دی تڑپ کئی گنا بڑھ گئی ہے۔ عالمی برادری اور بین الاقوامی اداروں کو چاہیے کہ ہندوتوا دے پرستار مودی کو کشمیر وچ جنگی جرائم کروانے دی پاداشت وچ جوابدہ بنایا جلے اور اقوام متحدہ دی قرارداداں دے مطابق کشمیریوں کو حق خود ارادیت دوالنے دے واسطے اقدامات کیتے جلان۔ دوئی طرف سکھاں دے آزاد وطن دے حصول دے واسطے لندن وچ ریفرنڈم دا دوسرا مرحلہ جاری ہے۔ 31 اکتوبر کو ہونے والے پہلے مرحلے وچ 30,000 سکھاں سن پرجوش انداز وچ شرکت کیتی سی۔ ریفرنڈم دے مزید مرحلے 14 اور 31 نومبر کو یو کے وچ ہوسن، جبکہ امریکہ، کینیڈا، آسٹریلیا اور پنجاب وچ بھی ریفرنڈم ہوسن۔